ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا يوما ترجعون فيه الى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون قد قال الله تعالى في مقام آخر اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نے قیامت والے دن میرے زیادہ قریب او ہوئے گا جو دنیا میں درود زیادہ پڑھتا ہوئے گا۔ بروز قیامت حضور دے قریب کھڑا ہون واسطے اس دنیا کوئی محفل ہوئے تو مہمان خصوصی دے قریب امیر بندے ہی کھڑا ہو سکتا ہے۔ تانوں پتہ ہے کہ پیر صاحب بھی غریب بندے نو نیڑ نہیں جے کھڑا ہون دیندے، نعت خان اور خطیب بھی غریب تہجد پڑھن والے دے نا شیر نہیں کر دے، اور بے نماز اگر 1000 روپیہ دیوے تے پورا کلام او دے نا کر دیتا جاندہ ہے۔ تو غریب نو اتھے کوئی نہیں جے نیڑ لگن دیندہ، پر حضور فرماندے نے جے کدی دنیا میں جو تو درود پڑھدا رہے ہیں تے آدم علیہ السلام تو لے کے قیامت تک سارے بندے کٹھے ہونگے، خالی عام بندے نہیں، سارے نبی بھی کٹھے ہونگے، تے پھر میں درود پڑھن والے نو اپنے قریب کھڑا کر لواں گا۔ اس یقین دے نال کہ اج دا پڑھیا درود حضور دے قریب کھڑا کرے گا۔ ذرا محبت نال ایک دفعہ درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ۔ زینت محفل عالی مرتبت معزز علماء کرام، حاضرین محفل، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں اور آپ دعا دی محفل وچ حاضر ہاں۔ محترم راشد جاوید مرحوم دی روح نو ایصال ثواب کرن واسطے اللہ دی بارگاہ وچ دعا کرن واسطے کہ اللہ اپنے محبوب دے ودعا دے مکھڑے دے جلویاں دے نال انہاں دی قبر نو منور فرما دے وے، اور انہاں دے والدین نو، بھائیاں نو، دوستاں نو، پوری برادری والے نو اللہ تعالیٰ صبر دا مرہم عطا فرمائے۔ میرے انتہائی محبت کرن والے محمد اسماعیل صاحب نے اج دس محفل واسطے حکم فرمایا۔ میں سب تو پہلے راشد جاوید دے انہاں دوستاں نو مبارک دینا ہے کہ جنہاں نے اسلامی دوست ہون دا حق ادا کرن واسطے یار دے جان تو بعد بھی او دی بخشش واسطے اج جس محفل دا اہتمام کیتا ہے۔ اللہ تعالیٰ جنہاں نے اس محفل دا اہتمام کیتا انہاں نو دارین دیاں عزتاں اور برکتاں عطا فرمائے۔ حضرات گرامی، وقت اپنے دامن دے اندر تنگی رکھدا ہے، اور میں اس بات دا قائل نہیں ہاں کہ ساڈی محفل اتنی لمبی ہو جائے کہ ذکر خدا اور مصطفیٰ سن والیاں دی فجر رہ جائے۔ محفل اوہی اچھی ہوندی ہے کہ جس محفل تو بعد بندہ یہ نیت لے کے سو جائے کہ آج یار دا ذکر سنے ہیں تے فجر ویلے یار دی سنت تے بھی عمل کرنا ہے۔ تو توجہ فرماؤ گے، چند ایک باتاں عرض کرنیاں نہیں۔ جان والا جدوں جاندہ ہے تو جاندیاں جاندیاں کچھ پیغام چھوڑ جاندہ ہے، کیونکہ حضور غوث اعظم شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ انسان قبرستان دے کنارے تے کھڑا ہو کے دیکھ،
اگر جوانی دا زور تینوں برے رستے تے لے کے گیا ہے تے ذرا ویکھ لوی تیرے نالوں ود جوانی دے زور والے اتھے لیٹے ہوئے نے۔ اگر تینوں دولت دا ناز و نخرا اور دولت دا غرور اور تکبر تینوں برے رستے تے لے کے چلے آئے تے پھر اے بھی یاد رکھیں با تیرے تے بہت بڑے بڑے سیٹھ تے بڑے بڑے بادشاہاں دی قبراں دی مٹی بھی نہیں پہ لبدی۔ اور اگر تینوں اپنے حسن تے بڑا مانے با کدرے سجدے کیتے ہیں میرے متھے تے داغ پہ گیا تے میں کوجا نہ لگن لگ پاواں تے ذرا ویکھ لویں وقت دے جیڑے یوسف جیسے سونے سن آج انہاں دے کفن بھی خراب ہو گئے نے۔ تو فرماندے نے بندے تو اس سفر دی تیاری کر جس سفر وچ نہ یار چاہن دے باوجود بھی نال نہیں جا سکدے۔ تو سفر دی تیاری کر جس سفر وچ باپ چاہن دے باوجود بھی نال نہیں جے لیٹ سکدا۔ تو اس سفر دی تیاری کر جس سفر وچ ماں پوری زندگی روندی تے روے گی پر تیرے اس سفر وچ نال نہیں جا سکدی کیونکہ وہ سفر تو کلیاں ہی کرنا ہے۔ تے اس سفر وچ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے کہ ہر بندہ نا او دے 3 یار نے۔ ایک یار تے ہوئے کہ جدوں اس سفر شروع ہون تو پہلے اکھ بند ہوندی ہے تے اتھے یاری ختم کر لیندا ہے۔ اکھ بند ہوندی گئی تے یاری ختم، ایک سیکنڈ بھی یاری نہیں جے رکھدا۔ تے دوجا یار ہوئے جو قبر بند تے یاری ختم، تے تیسرا یار ہوئے جو قبر وچ بھی یاری نبھاندا ہے تے حشر وچ بھی یاری نبھاندا ہے۔ پھر تواڈے میرے رسول نے سوال کیتا، فرمایا صحابہ انہاں تناں وچوں چنگا یار کیڑے؟ اکھاں بند کر دیاں یاری ختم کرن والا یا قبر بند کر دیاں یاری ختم کرن والا یا قبر دی تاریکیاں وچ بھی یاریاں نبھان والا؟ انہاں وچوں چنگا یار کیڑا ہے؟ تے جیڑا جواب صحابہ دیتا او دا ترجمہ میاں محمد بخش نے اپنے رنگ وچ کیتا ہے کہ جو دنیا تے کم نہ آوے اوکھے سوکھے ویلے، اس بے فیض سنگی کولو بہتر یار اکیلے، اس بے وفا نو کرنا کیے جیڑا اوکھے ویلے کم نہیں پیا ہوندا، اس بے وفا نو کرنا کیے جو مشکل ویلا ویکھ کے تے کنڈ کر گیا ہے۔ پر سونےو اے 3 یار ہیں کیڑے کیڑے؟ فرمایا پہلا یار جیڑا اکھاں بند کر دیاں یاری ختم کردا ہے وہ تیرا مال ہے۔ اے جس دولت نو کماندیاں تو نمازاں چھڑیاں سن نا اکھ بند ہوندیاں سیکنڈ نہیں لگدا وہ تے وارثاں دی ہو گئی ہے۔ ایک سیکنڈ مرن تو بعد بھی پھر وہ تیری ملکیت نہیں رہندی۔ سا بند ملکیت ختم، سا بند اکھاں بند قبضہ ختم، مردہ جائیں گا ہن وارثاں دیے، کروڑاں دا مال کمایا ہے، 10 بچے نے بہت ساری جائیداد بنائیے، پر وارث شاہ کر مان نہ وارثاں دا رب بے وارث کر ماردائی۔ وراثتاں ختم، ملکیتاں ختم، سب کچھ ختم۔ یا رسول اللہ دوجا یار جیڑا قبر تک دا یار ہے وہ کون ہے؟ فرمایا تیرے رشتہ دار، تیرے جنازے نال جان والے، مٹی پاندے جان گے تے یاری ختم۔ شاید ہی کوئی ورلا ہوئے گا جیڑا آکھے با 10 منٹ قبر تے بیٹھ کے درود ہی پڑھ لواں، 10 منٹ قبر کول بیٹھ کے قرآن ہی پڑھ لواں، نہیں تے روٹی دا اعلان ہوندا جائے گا تے پھر ادھر روٹی تے مجمع لگ جائے گا۔ عرض کیتی گئی یا رسول اللہ تے جیڑا قبر وچ بھی یاری نہیں توڑدا، پیو ٹر گیا مگر او یاری پیا نبھاندا ہے، تے جنہاں نال گپا ماردا سی او یار ٹر گیا پر او کیڑا یار ہے جیڑا قبر وچ پیا یاری نبھاندا ہے؟ اولاد چلی گئی ہے۔ حضور فرماندے نے جتھے بڑے خونی رشتے بھی بے وفا نکلے نے نا اتھے میرے تے پڑھے گا درود وفادار ہوئے گا تے لجپال ہوئے گا، اتھے قرآن دی تلاوت کرنا تیرے کم آ جائے گا۔ قبر بند کر کے پیو او جاوے گا تے تیرے سجدے قبر وچ نال داخل ہو جان گے، تیرا بیٹا او پیا جاندا ہے پر محمد دا قرآن قبر وچ نال داخل ہو جائے گا۔ تو میرے بھائیو میں نے اور آپ نے سوچنا ہے اساں اپنے اس سفر دی تیاری کیتی ہے کہ نہیں کیتی؟ میرے کریم رب نے فرمایا لوگو حساب قریب آ گیا جے اور تسی غفلت دی نیند وچ سوئے ہوئے ہو۔
سانو اپنے اس حساب دی کوئی فکر ہے؟ روزانہ 24 گھنٹے مالک سانو دیندا ہے، ایک گھنٹے وچ نا 60 منٹ ہوندے نے، 60 منٹاں دا ایک گھنٹہ ہے۔ اور میں کل پڑھ رہا سا کسی بزرگ نے حساب کیتا ہے، وہ کہندا ہے کہ انسان 1440 منٹ نے پورے دن وچ، 1440 منٹ نے پورے دن وچ 24 گھنٹیاں وچ، تے 5 نمازاں سکون نال پڑھنا تے صرف 63 منٹ لگدے نے، صرف 63 منٹ 5 نمازاں سکون نال پڑھ، حساب لا لوے او فجر تے کتنا ٹائم لگا ہے، زور تے کتنا لگا ہے، عصر تے کتنا لگا ہے، مغرب تے کتنا لگا ہے، عشاء تے کتنا لگا ہے، تو بڑے سکون نال پڑھ تے 63 منٹ لگدے نے 1440 منٹاں وچوں، تے جنہیں ساتھ دیتے نے انہوں 63 منٹ بھی نہیں دے سکتا، جنہیں رزق دیتا ہے انہوں 63 منٹ بھی نہیں دے سکتا۔ تو بندے اپنی فکر کر، ایک غفلت تو اپنی آنکھاں کھول، اسی غافل ہو گئے ہیں۔ میرا قریب رب فرماندا ہے اس دن دی فکر کر جس دن تو رب سامنے جانا ہے، ڈر اس دن کو لو جدوں تو اپنے عملاں دا حساب دینا ہے۔ میں نے اور آپ نے آج ذرا غور کرنا ہے کہ اساں اپنے اس سفر دی تیاری کیتی، کیونکہ جان والا چلا گیا، اور ساڈا یہ بھائی جڑا گیا نا، یہ رب دے گھر نال بھی پیار کردا سی، کملی والے نال بھی پیار کردا سی، اور دوستاں دا یہ عمل پہ دسدا ہے کہ یاراں وچ بیٹھ کے تے میرے مصطفیٰ دے دین دیاں باتاں بھی کردا سی، کیونکہ جنہاں وچ بیٹھ کے گندے لطیفے سنائے جاننا اور پھر میرے نبی دا میلاد نہیں یہ کران دے، جنہاں وچ بیٹھ کے تے فلماں ویکھیاں جان وہ معراج نہیں کران دے، وہ حضور دا ذکر نہیں کر دے، سونے دا ذکر یار واسطے وہی کر دے نے جنہاں نو پتہ ہے جوندیاں بھی میرے محمد دے ذکر نال پیار کیتا کردا سی، کہ جوندیاں بھی دی زبان تے غیبت نہیں سی آندی، سونے تے درود جاری رہندا سی۔ تو دوستی اچھی ملی انہاں نو، تربیت اچھی ہوئی انہاں دی، لیکن وہ تے چلے گئے، اساں کی عبرت پکڑی۔ صرف سوسائٹیاں نہیں پیاں بڑھ دیاں، قبرستان دی آبادی بھی ود رہی ہے، شہراں دے اندر قبرستان وچ قبر دی جگہ نہیں پہ ملدی، قبرستان دے کنارے مہینے بعد کھڑا ہو کے ویکھو تے کئی قبراں بڑیاں نظر آندیاں نے، اور انسان غفلت دی نیند سویا ہے۔ کسی عاشق نے بڑے انداز نال ایک بات سمجھان دی کوشش کی تھی، وہ کہندے نے خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ، اسی جوں جوں عشرت اور عیش بڑھا رہے ہیں نا اسی غافل ہو رہے ہیں۔ اگر توجہ کرو تو میں ایک بات سمجھان دی کوشش کرنا ہے۔ ایک دور سی نا کہ لوگ تولائی تے لیٹ کے اچھی نیند سوندے سن، تولائی تے لیٹ کے اچھی نیند سوندے سن، پھر تولائی دا مزہ ختم ہویا تو گدے دی طرف آ گئے، پھر جدوں گدے تے بھی اچھیاں نیندراں نہ آن لگ پئیاں پھر میٹرس دی طرف آ گئے، ہن پھر ایسے بھی گدے آ گئے کہ جنہاں دے اندر فوم بھی نہیں، سپرنگ بھی نہیں، انہاں دے اندر پانی پیندا ہے، نال بجلی دا کنیکشن لگدا ہے، گرمی وچ پانی پا کے اتے لیٹو بجلی تے لا دیو تے پانی ٹھنڈا ہو جائے گا، بسترا ٹھنڈا ہوئے گا، سردی وچ پانی گرم ہو جائے گا، بسترا گرم ہوئے گا، طرح طرح دیاں چیزاں آ گئیاں۔ بندہ کہندا مولوی جی فجر ویلے اکھ نہیں کھل دی کوئی وظیفہ دسو، آؤ میں تانوں اپنے آقا دے مدینے لے کے جاواں۔ ام المومنین سیدہ حبیبہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے حضور دی جدوں میرے گھر باری سی نا آرام فرمان دی، تو نبی پاک دا بسترا کی سی، کو پلنگ نہیں سی، کو گدے نہیں سن، امام الانبیاء واسطے نا کپڑا زمین تے بچھایا جاتا سی،
مائی صاحبہ فرماندیاں نے میں نے سوچیا کہ آقا کریم سارا دن تبلیغ کر کر کے لوگاں تک پیغام دین پہنچا کے تھکے ہوندے نے، تو اج میں ایک کپڑا ڈبل کر کے بچھا دیاں تاکہ حضور نو نیند اچھی آئے. تلائی نہیں تھلے، جو سنگل کپڑا سی انہوں ڈبل کر دیتا. امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم فجر دی نماز دے وقت جدوں حضور نے نماز فجر ادا کیتی اور بعد وچ فرمایا کہ اج میرے واسطے بسترہ کیسا بچھایا سی، عرض کیتی یا رسول اللہ اج نہ کپڑے نو ڈبل کر کے بچھایا ہے، اگے سنگل ہوندا سی اج ڈبل کیتا ہے. حضور نے فرمایا آئندہ نہیں کرنا. آقا وجہ فرمایا ڈبل ہون نال نا بسترہ ذرا نرم ہو گیا ہے تے پھر نہ تہجد ویلے اکھ ذرا مشکل نال کھولیے. تھلے تلائی نہیں، تھلے روئی نہیں، صرف چادر ڈبل کی تھی تے میٹرس تے سو کے تے پھر کہنا ہے جی مولوی تعویز دیو فجر ویلے اکھ نہیں کھل دی. تو دنیا دی عیش بڑھان دی فکر نہ کر، کوشش کر کے قبر دیاں عیشاں بڑھ جائیں. خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ. آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، عمر یوں ہی گوانے سے کیا فائدہ. تو اپنی آخرت دی فکر کرو، تیاری کرو اس حساب دی. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے حاسبو قبل ان تحاسبو، لوگو اس تو پہلے کہ رب تہاڈا حساب لوے اپنا حساب خود درست کر لو. اللہ دی بارگاہ وچ پہنچن تو پہلے اپنی تیاری کر لو. اج اسی اپنے اللہ کو دور ہو گئے، غفلت دا شکار ہو گئے. کتنے مسائل بڑھ گئے نے گھراں دے، کتنی پریشانیاں بڑھ گئیاں نے، پر سمجھ اجے بھی نہیں آئی تے نہ سانو عامل بابیاں لگن دینی ہے. اسی ادھر جانے یا ادھر نہیں آندے. آؤ پہلے ابتدا وچ میں تانوں اپنے آقا دی حدیث سناواں. یہ باتاں کرن دا مقصد کیونکہ میرا مزاج ہی نہیں کہ دکھ دے موقع تے دکھیاں نو اور دکھی کیتا جائے. یہ شریعت دا مزاج نہیں کہ ایسی تقریر کرو کہ وہ اور رون اور روندیاں پھر پیسے بھی زیادہ تانوں دین. یہ شریعت دا مزاج نہیں. شریعت کہندی ہے دکھی دل تے مرہم رکھن دی کوشش کر. تو جو بیان میں کرنا چاہنا ہے وہ دی وجہ یہ ہے، علماء تشریف فرمانے تواڈے میرے رسول صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے جو نیکی دا سبب بندا ہے، جو نیکی دا یعنی جس دی وجہ تو کوئی نیکی ہو رہی ہوندی ہے، تے جو نیکی دا سبب بندا ہے نا اس نیکی نو سن کے، نیک بات نو سن کے جتنے بندے عمل کردے نے انہاں ساریاں نو اپنے عمل دا ثواب تے ملدا ہے، لیکن جتنا ساریاں نو ملدا ہے نا اتنا میرا رب انہوں دیندا ہے جیڑا نیکی دا سبب بنے. تو اج اس نیکی دی محفل، اج اس تبلیغ دی محفل دا سبب راشد جاوید مرحوم بنے ہیں. تو میں چاہنا ہے کہ ایک ایسا پیغام آپ رات تک پہنچا دیاں جس وچ بہت ساریاں نیکیاں کٹھیاں ہو جان. سارے نہیں، اگر چند بندیاں بھی عمل شروع کر دیتا، جب تک وہ عمل کردے رہن گے ساڈے سپاہی نو ثواب پہنچدا رہے گا. کیونکہ اج دی محفل دا سبب انہاں دا وصال کرنا بنے ہیں، انہاں دا ایصال ثواب دی محفل بنی ہے. تو توجہ دے نال پہلے اس دنیا دی بات کردے ہاں، پھر دنیا تو جان تو بعد آقا کریم نے جو اگلے جہان دے کچھ چیزاں بیان فرمائیاں نے انہاں دی طرف توجہ مبذول کراواں گا. امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے، حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کردے نے، اس حدیث پاک نو اگر سمجھ لیا تو بہت ساریاں آسانیاں ہو جان گیاں زندگی وچ. امام الانبیاء فرماندے نے کہ جس گھر دے اندر قرآن پڑھیا جاندا ہے،
جس گھر دے اندر قرآن پڑھیا جاتا ہے، حضور فرماندے نے او گھر اپنے مکینہ تے کھلا ہو جاتا ہے۔ بعض دفعہ کنالاں دی کوٹھی بھی تنگ لگ دی جے تے بعض دفعہ جھگی بھی بڑی کھلی لگ دی جے۔ آقا فرماندے نے جس جگہ تے قرآن پڑھیا جائے او مکان اپنے اندر رہن والیاں تے کھلا ہو جاتا ہے۔ دوسرا انعام حضور فرماندے نے اتھے فرشتیاں دا آنا جانا شروع ہو جاتا ہے، ملائکہ دا آنا جانا۔ جدوں کوئی قرآن پڑھدا ہے تے سنن واسطے فرشتے آندے نے۔ تیسرا انعام حضور فرماندے نے اتھوں شیاطین اور جناں نو نکال دیتا جاتا ہے، نہ اتھے جن رہندا ہے نہ اتھے شیطان رہندا ہے، اتھے فرشتیاں دا آنا جانا شروع ہو جاتا ہے۔ اسی تے تائیں کہنے ہاں یہ مکان وچ فرشتہ آوے تے جن نہیں رہندا تے یہ دل وچ محمد نو بٹھا لے پھر دنیا نہیں رہے گی، پھر دنیا دیاں غلاستہ نہیں رہن گیاں۔ اپنے دل دے اندر مدینے والے دے محبت دا جلوہ کر لے، اپنے دل دے اندر دنیا دا حسن نہ بٹھا، ودہا دے مکھڑے دے حسن نو جگہ دے دے، تیرا دل صاف بھی ہو جائے گا، نور علی نور بھی ہو جائے گا۔ تو امام الانبیاء فرماندے نے جتھے قرآن پڑھیا جائے وہ گھر اپنے اندر رہن والیاں واسطے کھلا ہو جاتا ہے، پھر اتھے فرشتیاں دا آنا جانا شروع ہو جاتا ہے، پھر اتھوں شیاطین جنات نکال دیتے جاندے نے، اتھے پھر بابیاں دے تعویذ لٹکان دی لوڑ نہیں پیندی، اتھے پھر بے شرع اور شریعت دا باغی عمل نہیں بلانا پیندا، اتھے پھر تونے نہیں دینے پیندے۔ کیوں؟ جتھے قرآن ڈیرے لا لوے نا اتھے پھر کوئی دکھ رہ ہی نہیں سکتا، اتھے کوئی پریشانی رہ ہی نہیں سکتی، اتھے کوئی مصیبت رہ ہی نہیں سکتی۔ تو جنات نکل جاندے نے، شیاطین نکل جاندے نے، اور امام الانبیاء فرماندے نے جس گھر وچ قرآن پڑھیا جائے اگلا انعام یہ ہوندا ہے اتھے تھوڑا بھی آوے تے رب برکت زیادہ عطا فرما دیندا ہے۔ اتھے تھوڑا بھی آئے نا برکت ہو جاندی ہے، وہ تھوڑا بھی کافی رہندا ہے۔ اور میرے آقا فرماندے نے جتھے قرآن پڑھنا بند کر دیتا جائے، جتھے قرآن دی تلاوت نہ ہوئے، جتھے ڈائجسٹ کھولے جان قرآن نہ کھولیا جائے، جتھے موبائل تے فیس بک تے کھلے لیکن میرے محمد دا قرآن نہ کھلے، جتھے یوٹیوب تے دیکھیا جائے مگر قرآن نہ دیکھیا جائے، جتھے پورے خاندان دے بیٹھ کے گلے تے کیتے جان لیکن قرآن دا نور نہ بکھیریا جائے، حضور فرماندے نے جتھے قرآن دی تلاوت بند کر دیتی جائے وہ گھر اپنے مکینہ تے تنگ پہ جاندے، دل نہیں جے لگدا، پھر اتھے پھر پریشانیاں آندیاں نے، پھر طلاق دی شرح بڑھ دیئے، پھر اتھے دکھ آندے نے، پھر مصیبتاں آندیاں نے۔ کیوں؟ اتھے رب دا قرآن نہیں پڑھیا جا رہا، اے مکان اپنے مکینہ تے تنگ ہو گئے ہے، اتھے برکتہ ختم ہو گئیاں نے۔ حضور فرماندے نے پھر اے بھی عذاب ہوندہ ہے، اتھے فرشتے آنا جانا چھڑ دیندے نے، اتھے رحمت دے فرشتے نہیں آندے۔ آقا فرماندے نے جتھے فرشتے نہیں آندے پھر اتھے جنات اور شیاطین آندے نے، اور میری آقا فرماندے نے پھر وہ بہتا کمان پھر بھی انہاں دے رزق وچوں برکت اٹھا لیتی جاندی ہے۔ تو سب تو پہلے اساں نے اپنے آپ نو اس قابل بنانا ہے کہ ساڈی زبان قرآن دی تلاوت نال تر رہنی چاہیے۔ اس محفل میں جو بزرگ بیٹھے نے یقیناً میری بات دی تائید فرمان گے، اج تو 40 سال پیچھے چلے جاؤ، فجر پڑھ کے بابا گھر جاندا سی، ادوں تے جوان ہوندے سن، جدوں گھر جاندے سن تے ہر گھر وچوں قرآن دی تلاوت دی آواز آ رہی سی۔ لیکن اج کیا کوئی ایسا گھر نظر آندا ہے جتھے قرآن پڑھیا جا رہا ہوئے؟ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم تشریف فرمانے، صحابہ دا اجتماع لگ گئے، رات مسجد نبوی دا سینے، موسم بڑا صاف ہے، ستارے پہ چمک دینے، جگمگ جگمگ آسمان پیا کر دے۔
میرے آقا نے فرمایا صحابہ جی آقا اوپر پہ ویکھ دیو کی نظر آ رہے ہے؟ آقا ستارے چمک دے نظر آ رہے نے، بڑا پیارا منظر ہے۔ فرمایا صحابہ کدی سوچیا جے اوپر والی مخلوق نیچے ویکھے تے انہاں نوں کی نظر آندا ہے؟ تانوں تے ستارے پہ نظر آندے نے نا، تانوں تے چند نظر آ رہے ہیں، دن سورج نظر آندا ہے، تے اوپر والے نیچے ویکھن تے کی نظر آندا ہے؟ عرض کیتی آقا اسی تے نہیں جان دے۔ حضور نے فرمایا ملائکہ جدوں نیچے ویکھ دے نے نا تے زمین تے جنہاں گھراں وچ قرآن پڑھیا جاندا ہے او گھر ستاریاں نالوں زیادہ چمکدے ہوئے نظر آندے نے۔ جس طرح بعض ستاریاں دی چمک تھوڑی، بعض دی زیادہ، بعض دی بہتی زیادہ، حضور فرماندے نے جتنا جتنا جتھے قرآن پڑھیا جائے اتھے اتنا اتنا نور اٹھ رہا ہوندا ہے۔ تو سب تو پہلے تو اپنی زندگی دا معمول بناؤ۔ ایک اور حدیث عرض کر کے تو پھر میں دوسرے پہلو کی طرف آنا ہے کہ انسان دے مرن تو بعد حضور نے تیاری واسطے کی آکھیا جنہ چیزاں نے کم آنے۔ ساڑھے ہانا اگر کوئی بندہ 4-5 کلے زمین لے لوے، کچھ پلاٹنگ کر لوے تے اسی او دے تے رشک کر دیں، کوئی نوی گڈی لے لوے اسی رشک کر دیں، کوئی اپنے بچے نو باہر بھیج دے وی اسی رشک کر دیں۔ میرے آقا کریم فرماندے نے میرے غلاموں اگر رشک کرنا ہے تو صرف 2 بندیاں تے رشک کرے ہو، تیسرے دی اجازت نہیں دیتی۔ اس حدیث دے اندر 2 بندیاں تے رشک کرے ہو، صرف 2 دا ذکر فرمایا کہ قابل رشک جنہ تے رشک کیتا جا سکتا ہے، یعنی انہاں نو ویکھ کے تے خیال کریو اسی بھی نہ جیسے ہو جائیے۔ کسے دی نوی گڈی ویکھ کے خیال نہ کرنا مینوں اے جی مل جائے، کسے دے پلازے ویکھ کے لالچ نہ کرنا مینوں ایسا مل جائے، زمینہ لیندا ویکھ کے تے کسے دی کاپی نہ کریو۔ فرمایا ہاں 2 قسم دے بندے نے جنہ تے رشک کریو۔ آقا کون؟ فرمایا پہلا او جنوں قرآن پڑھنا آ گیا تے قرآن دی تلاوت کردہ رہندا ہے، دوجا او جنوں رب نے مال دتا ہے تے رب دے رستے وچ خرچ کردہ رہندا ہے۔ ایک او کہ جنوں قرآن پڑھنا آندا ہے کہ وہ قرآن دی تلاوت کردا ہے۔ اور ساڑھے اس معاشرے وچ حالات کی نے، اسی پاکستان اسی صوبہ پنجاب دا ایک نوجوان جس نے ایم اے کیتا ہے اور پڑھیا لکھے ہے، چند دن پہلے میں نے اس نے فون کیتا، کوئی کاروبار بھی سی، کہندا پریشانیاں بڑیاں نے، تکلیفاں بڑیاں نے، تو میں نے کوئی وظیفہ دسو، کوئی تعویذ دیو۔ میں کہا تو ایسا کیتا کر کہ روزانہ قرآن دی تلاوت کیتی کر، روزانہ چاہے 1 رکوع پڑھ، 2 پڑھ، 1 پارہ پڑھ، جتنا پڑھ سکتا ہے روزانہ دی بنیاد تے قرآن پڑھیا کر۔ او دے کول ایم اے دی ڈگری ہے، میں رب دے گھر وچ بیٹھا میں نے کہندا جی میں نے قرآن پڑھنا نہیں ہوندا۔ ساڈے معاشرے وچ کتنے جوان نے کہ جنہاں نوں قرآن پڑھنا صحیح نہیں آندا۔ حضرات گرامی میں دعوت فکر دینا ہے کیونکہ ساڑیاں تقریراں دا مزاج یہ ہو گیا کہ اتھے لوگاں دی طبیعتاں دیکھ کے خطاب کیتے جاندے نے، لوگاں دے جوش نو پڑھایا جاندا ہے، حضور دا دین سمجھایا نہیں جاندا، شریعت سکھائی نہیں جاندی، دین دی تبلیغ کیتی نہیں جاندی۔ نعرے لگان والے ہو گھر بیٹھ کے ذرا سوچیو اسی قرآن بھی صحیح پڑھ لینے ہیں؟ کیا سانو قرآن پڑھنا واقعی صحیح آندا ہے؟ کیا ساڈی اولاد نو قرآن پڑھنا صحیح آندا ہے؟ تو میرے بھائیو نہ قرآن پڑھنا صحیح آندا ہے اور نہ رب دے رستے وچ خرچ کرن دا جذبہ ہے۔ میں ایک بابے دی بات سنی سی، وہ کہندا سی اسی رب کولوں جدوں لینا چاہندے ہاں تے لکھاں دیاں دعاواں کردے ہاں تے او دے گھر دینا پوے تے پھر جیب وچوں سکے تلاش کردے ہوندے ہیں۔ وہ دے رستے وچ دین لگیاں تکلیف ہوندی ہے۔ اللہ دے رستے وچ لوگاں دیاں شادیاں دیکھ لو،
نچن والیاں نو 2-2 لاکھ، تے جنہیں دودھ پلانا ہے انہوں بھی 50,000، جنہیں جتی چھپانی ہے ساریاں ہندوؤں دیاں رسماں نے اودے واسطے بھی 50,000، تے جیڑا کپڑا بارات والے دن دولے نے پہننا ہے وہ بھی ₹1,00,000 خرچ ہو جاندہ ہے، تے جیڑا دولن نے پہننا ہے لہنگا وہ بھی 1.5 لاکھ، تے پھر بیوٹی پارلر تے 50,000 دینا، اور پھر دولے نے بھی جا کے فیشل کرانا، ₹1,00,000 لگا دینا، تے بڑی خوشی نہ لگا دینا، تے دولے تے جدوں باجے بج رہے ہوندے نے بارات دے نال، تے لوگ پھر تتھیاں نوٹاں دیاں سٹ دینے، کوئی پتہ نہیں کتنا پیسہ خرچ ہو رہی ہے، تے جدوں نکاح پڑھایا جائے تے سارے آن دے بوتھے سوچ جاندے نے جی مولوی ران کتنے دینے نے، اس غریب نو تھوڑی جی زہر دے چڑھو بس یہی کافی ہے، کیوں مولوی دا نہ ڈیڈے نہ انہوں کھان دی لوڑ نہ پین دی لوڑ نہ او دے بچے نے نہ او دے مولوی دا جڑا کار ہے نہ او دے جے میٹر لگا ہے نہ او دا کنیکشن سورج نالے بجلی اسٹیشن نال نہیں، یعنی او دے کوئی خرچے نہیں، او دی کوئی ضروریات نہیں، او دے بچے نہ او ریت بھی کھا لیندے نے تے مٹی بھی کھا لیندے نے، روٹی صرف تو آڈے بچیاں کھانی ہیں، تے مولوی صاحب واسطے نہ فرشتے آکے نہ کیتے تیل رکھ جاندے نے، تو انہوں پیسیاں دا لے کے آنا پہندہ ہے، مولوی نو 5,000 دین لگیاں موت پہ جاندی ہے تے خسریاں تے 3 لاکھ نچھاور کر دیتا ہے، تو ہن دسو بار رب دے راج دینے ہیں یا کتے دینے ہیں؟ تو امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نے رشک کرو، اور میں ایک بات عرض کردہ ہے حضرات دعا کرو جے وہ پیسہ دیوے تے اپنے راج دین دی توفیق بھی دیوے۔ ملکہ زبیدہ ہارون رشید دی بیوی ہے، یہ مکہ پاک گئی حج واسطے نے دیکھیا حجاج نو پانی دی بڑی تنگی ہے، انہیں اعلان کر دیتا کہ میں مکہ پاک تک نہر لے کے آؤں گی، ملکہ سی اعلان ہو گیا، مستری آ گئے انجینئر آ گئے، سارا حساب و کتاب لگایا، انہاں کیا ملکہ اعلان تے کر دیتا ہے پر 17 لاکھ دینار تو زیادہ لگے گا، 1 دینار سونے دا سکہ ہوندہ ہے 4.5 ماشے تقریباً سونا 1 دینار بھی ہوندہ سی، یعنی 4.5 ماشے دا ایک سکہ ہوئے تے 17 لاکھ سونے دے سکے ہون، یہ منہ دی گل نہیں ٹانا دی گل، اتنا سونا لگنا ہے، اتنا پیسہ لگنا ہے۔ ملکہ نے آکھیا جد میں رب دے گھر آن والے مہمانہ واسطے پانی دی نیت رب دے گھر کھلو کے کیتی ہے تے ہون ہتھوڑے دی ہر ضرب تے بھی دینار لگے تے میں دیاں گی۔ کام شروع ہو گیا، جدوں کام شروع ہویا تو ملکہ نے آکھیا اب میں جا رہی ہیں واپس تے روز روز بندہ نہ بھیجی اور لکھ دے رہو رجسٹر بن گیا تے بھیج دے بھی میں چیک کر لواں گی۔ پھر نہر بن گئی، پانی چل پیا، آج بھی مکہ پاک وچ اس نہر دے آثار موجود نے، نشانات موجود نے، بڑے دور تو پانی لے آیا گیا، رجسٹر تیار کر کے 1 پائی دا حساب لکھ کے ملکہ وال بھیجیا گیا۔ ملکہ دریائے دجلہ دے کنارے بیٹھی سی، جدوں رجسٹر پہنچیا انہیں پکڑ کے نہ رجسٹر کھولیا بھی نہیں، چوک کے دریا بھی سٹ دیتا تے رو کے آسمان وال ویکھ کے کہندی یہ مالک کہندے نے چیک کر، کی چیک کراں؟ کوئی پلیو لایا ہوندہ تے چیک کر دی، جو میں لایا پلیو نہیں لایا، میں تیرے دتے ہوئے وچوں لایا، سونیا ربا میں تے تیرے 2 احساناں دا شکر ہی ادا نہیں کر سکتی، پہلا تے میں نو دتے ہی، دوجا یہ دے کے اپنے راہ وچ دین دی توفیق عطا فرمائی، اپنے رستے وچ لگان دا جذبہ دے دیتا ہے، میں نو دولت تے سپ بن کے بیٹھن والا نہیں بنایا، میری دولت شیطان دے رستے چ نہیں لگی، میں ناز کر دی ہاں رحمان دے رستے چ لگی ہے، میری دولت دے نال کسے نو تکلیف نہیں پہنچی، میری دولت دے نال غریباں نو سکھ پہنچیا ہے، رب دے گھر آن والے مہماناں واسطے پانی دا انتظام کیتا ہے، اے مالک ایک کہندے نے حساب چیک کر، میں رجسٹر پانی بھی سٹ دیتا ہے، زبیدہ تیرے نال سودا کرنا چاہندی ہے، اے مالک یہ جڑا پیسہ لگا ہے نا یہ جنہ خرچ کیتا ہے وہ بندے تیرے نے تے تیرے بندیاں دا حساب رجسٹر بھی لکھیا سی، میں پانی بھی سٹ دیتا ہے، بس اتنی عرض ہے تیرے بندیاں دے حساب والا رجسٹر اگر زبیدہ نہیں کھولیا تے قیامت نو زبیدہ دے حساب والا رجسٹر تو نہ کھولی، میں نو اس تو اوپر کچھ نہیں چاہیے۔
تو جس نو اللہ مال دے اور اللہ دے رستے وچ خرچ کرے. تو حضرات گرامی پہلی بات تو یہ کہ اپنی زندگی وچ اپنی آخرت دا انتظام کرو. اس تو بعد امام الانبیاء نے فرمایا کہ مرن تو پہلے اتھے واسطے نہ کچھ چیزاں کر لو. آؤ چند ایک باتاں آپ حضرات دے سامنے میں رکھ دیں. بڑی توجہ نال اس حدیث نو سنیو جو میں تواڈے سامنے رکھنا چاہتا ہوں. امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا میرے غلاموں تانوں ایک ایسی بات نہ دساں، ایک ایسا عمل نہ دساں اگر میرے دسے ہوئے عمل تے تساں نے عمل کر لیا اور میری دسی ہوئی چیز نو تساں نے اپنا لیا تو پتہ جے کی ہوئے گا. آقا حکم فرمایا رب حساب لوے گا ہی نہیں، رجسٹر کھولے گا ہی نہیں، بغیر حساب و کتاب جنت دے دے گا. ہن اس تو بھی پیاری کوئی بات ہو سکتی؟ نہ رجسٹر کھولے جان، نہ حساب لیا جائے. حالانکہ بڑا سخت دن ہوئے گا. اذا السماء انفطرت واذا الكواكب انتصرت واذا البحار فجرت واذا القبور بعثرت. بڑا خوفناک دن ہوئے گا، کوئی چیز نہیں رہے گی. میرا رب قرآن پاک بھی فرماندا ہے اس دن بندہ جدوں قبراں چ اٹھائے جان گے نا بندے، تو اس دن دی حول ناکیاں دیکھ کے تے بندہ کہے گا میں کدھر نس کے جاواں. اج کوئی نسن دا راہ بھی تے نہیں نا، اج کدھرے میں چھپ بھی تے نہیں نہ سکدا، سارا کچھ سامنے آ گیا ہے. میرے کریم رب نے فرمایا کہ اگر ذرے دے برابر گناہ کیتا سی میں او بھی سامنے لے آواں گا، اور ذرے دے برابر نیکی کیتی سی تے میں او بھی سامنے لے آواں گا. ایک حدیث پاک توجہ نال سننا. حضور فرماندے نے بندے دا نامہ اعمال جدوں کھول کے او دے سامنے رکھیا جائے گا تو بندہ سر پکڑ کے آکھے گا اے گل تے میں مذاق وچ کیتی سی، فرشتے اے بھی لکھ لے. مذاق وچ یاراں نو گالیاں دیندے ہو، مذاق وچ دوستاں دے کتھوں تک جاندے ہو، ماں تک بہن تک، اور کس طرح دی گندی باتاں کردے ہو. اللہ فرماندا ہے بندے یاد رکھ وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ. اے میں دو کیمرے تیرے تے فٹ کیتے نے، نیکیاں والا الگ ہے تے برائیاں والا الگ ہے. تیرے ہتھاں تو جو عمل ہو رہا ہے وہ تے الگ ہے، تیرے دل بھی جڑا خیال آ رہا ہے وہ بھی لکھیا جا رہا ہے، اور تیری زبان تو جو بات نکل رہی ہے وہ بھی لکھی جا رہی ہے. ایک ایک چیز تیری ریکارڈ کیتی جا رہی ہے، کیچ کیتی جا رہی ہے. اور علماء دیوبند وچ علامہ تھانوی صاحب ایک حیثیت رکھتے نے، انہوں نے ایک جگہ تے لکھیا ہے کہ قیامت والے دن صرف رجسٹر کھولے نہیں جان گے بلکہ بندہ اپنے آپ نو او عمل کردہ ویکھے گا. یعنی ویڈیو چلائی جائے گی، نہیں پتا تینوں تیرے کیمرے کس کس جگہ تے لگے دے. اور میرے بھائی ذرا قرآن پڑھ غور نال. اللہ فرماندا ہے زبان تے مور لا دیاں گا، بولن دیاں جرتاں ادو نہیں ہون گیاں جڑے نہیں سن بول دے، ادو ہاتھ بولن گے، پیر بولن گے. میرے بھائیو جنہ ہتھاں نو کریمہ لاندا ہے دھوندا ہے، جس پیراں دا بڑا خیال رکھدا ہے، نرم جتیاں لیندا ہے، انہاں نو تکلیف نہ پہنچے، کل پیر بھی تیرے خلاف گواہیاں دین گے، ہاتھ بھی تیرے خلاف گواہیاں دین گے، اکھاں بھی تیرے خلاف ہو جان گیاں. ذرا دیکھتے سہی تو انہاں ہتھاں پیراں دے آرام واسطے کی کچھ نہ کیتا. نبی دا طریقہ چھڈیا، نبی دی سنت چھڈی، نمازاں چھڈیاں، تو وضو ٹھنڈے پانی نال کرنا چھڑ دیتا، پیر پھٹ نہ جان، طرح طرح دیاں تکلیفاں نہ ہوئے. تو جنہاں دا خیال کردہ رہا وہ تیرے دشمن بن گئے. اس نبی دی بات کیوں نہیں مندا جتھے وجود دشمن بن گیا ہے، پر نبی سجدے پہ کے تیری بخشش دیاں دعاواں فرما رہا ہوئے گا. تو امام الانبیاء نے فرمایا میں ایسی بات نہ دساں کہ حساب لے ہی نہ جائے، تواڈے رجسٹر کھولے ہی نہ جان، بغیر حساب و کتاب جنت چلے جاؤ. عرض کیتی یا رسول اللہ ضرور دسو، اے جیا کم تے دسو نا
کہ جدی وجہ تو رجسٹر ہی نہ کھولے جان، حساب ہی نہ لیا جائے۔ آقا حساب تو بڑا ڈر لگتا ہے۔ حضور نے فرمایا پہلے میری گل غور نال سنو، آقا حکم فرمایا کام مشکل ہے کر لو گے؟ مشکل ہے کر لو گے؟ آقا کران گے۔ فرمایا کوئی ایک 2 دن والا نہیں، زندگی دی آخری ساں تک کرنا پوے گا۔ اے نہیں با ہون کر لیا تے شامی چھوڑ دیتا، ہمیشہ کرنا پوے گا، کیونکہ قرآن پاک نے آکھیا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اے ایمان والو پورے دے پورے اسلام میں داخل ہو جاؤ۔ ایسا نہ ہوئے رات اور ہوئے تے دن اور ہوئے، ایسا نہ ہوئے تو میلاد دی محفل وچ تے مسلمان لگے تے شادی دی محفل وچ کنجر پیا لگدا ہوئے، ایسا نہیں ہونا چاہیدا۔ اگر میلاد دی محفل وچ کملی والے دا غلام لگے تے پتر نو دولہا بنا دیاں وی سونے محمد دا غلام لگنا چاہیدا ہے۔ اگر تو یاراں وچ بیٹھا کملی والے دا غلام لگے تے گھر بیٹھا وی کملی والے دا غلام لگنا چاہیدا ہے۔ تیری بات بھی دسے، کردار بھی دسے، فعل بھی دسے، تو ہر موقع تے کہہ دے میں امتی ہوں اپنے رسول کریم کا، جو کچھ انہیں پسند ہے وہ ہے مجھے پسند۔ تو آقا دی پسند اپنی پسند بنا لو، تو حضور نے فرمایا ہمیشہ کرنا پڑے گا۔ یا رسول اللہ کریں گے، آپ حکم فرماؤ۔ پڑیال اور گرد و نواح والو ذرا اس کام نو سننا کوشش کرو، اپناؤ، پر مشکل واقعی جے، یہ بہت اوکھا کام ہے۔ یا رسول اللہ وہ کیے؟ فرمایا ہر ایک واسطے اپنے دل نو شیشے دی طرح صاف کر لے، ہر ایک واسطے۔ اور جس معاشرے وچ اسی وسدے ہیں نا، اس معاشرے وچ ہن تے پیو واسطے بھی دل نہیں جے صاف رہے، ہن تے برادری دے بندیاں کول بہ کے بندہ کہندا ہوندا ہے نہیں جی نہیں ابا زیادتی پیا کردا ہے، وہ کارنر دا پلاٹ دوجے بھرا نوں پیا دیندا ہے، مینوں نہیں پیا دیندا۔ ہن تے بیوی کول بہ کے تے بندہ ماں دا گلا پیا کردا ہوندا ہے، نہیں وہ وڈے بھرا دے پتر نال زیادہ پیار کردی ہے تے میرے نال نہیں کردی، وہ پیسے جے زیادہ کماندا ہے، میں غریب جے ہاں۔ اور ظالم اتنا تے سوچ، جتنا انہوں پیدا کردیاں درداں برداشت کیتیاں سن، تینوں پیدا کردیاں بھی اتنی درداں برداشت کیتیاں سن۔ انہوں 9 مہینے پیٹ وچ رکھے ہے تے تینوں 9 مہینے پیٹ وچ رکھے ہے، جے انہوں دودھ پلایا تے تینوں بھی دودھ پلایا ہے۔ تو ماں دا کلیجہ اور دل چیر کے ویکھیا نہیں، تینوں ایک ریت دے ذرے برابر بھی فرق نہیں لگے گا۔ جے باپ وڈے پتر واسطے بھی دھوپے سڑدا رہیا تے تیرے واسطے بھی انہیں دھوپاں برداشت کیتیاں نے۔ بس اپنے دل تو بغض اور حسد دی میل صاف کر، تینوں باپ بھی ہیرا لگے گا تے ماں بھی ہیرا لگے گی۔ حضور فرماندے نے ہر ایک واسطے اپنا دل صاف کر لے، رب تیرا نامہ اعمال برائیاں والا صاف کر دے گا، اور اللہ بغیر حساب و کتاب تینوں جنت عطا فرما دے گا۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، حضرت سیدنا ابو ہریرہ ہی روایت کر دینے، امام الانبیاء نے فرمایا صحابہ تو انہوں ایسے کم نہ دسا اگر کر لو تو اللہ تعالیٰ حساب آسان کر دے گا، بڑا سوکھا جیا حساب لیا جائے گا، اور صرف حساب ہی آسان نہیں کرے گا، حساب آسان کر کے تو انہوں جنت بھی داخل بھی کر دے گا۔ بندہ انٹرویو دین جائے نا، انٹرویو دین جائے تو اس تو پہلے او دی ترکڑی دی سفارش ہو جائے، او دے بارے وزیر اعظم کہہ دے وے بھائی انہوں نوکری دینی ہے، تو پھر پتہ جی وہ کمپنی والے کہندے نے بھائی کہ نا فارمیلٹی واسطے تیرا انٹرویو لیا جا رہا ہے، فارمیلٹی پوری کرنے واسطے، ورنہ نوکری تیری پکی ہے، نوکری تیری بس ایک نا فارمیلٹی واسطے تیرا ٹیسٹ لیا جائے گا، نوکری تیری پکی ہے۔ حضور فرماندے نے اے کم کر لے، خاری فارمیلٹی واسطے حساب لیا جائے گا، جنت تیری پکی ہے۔
صرف ہے 3 کام کر لے. آقا نے 3 باتاں ارشاد فرمائیاں, ذرا توجہ نال سماعت کرنا. یا رسول اللہ وہ کیڑیاں باتاں نے کہ جنہ دی وجہ تو حساب سوکھا ہو جائے گا تے بندے نو جنت لب جائے گی؟ امام الانبیاء نے فرمایا جیڑا تینوں محروم کرے تو انہوں عطا کر. جیڑا تینوں محروم کرے, کوئی تیرے کولو لینا چاہتا ہے تو انہوں دے, کوئی تیرے کولو کھونا چاہتا ہے تو انہوں عطا کر, جو تینوں محروم کرے تو اس نو عطا کر دے. عرض کیتی گئی یا رسول اللہ دوجا کی کامیں؟ فرمایا جیڑا تیرے نال تعلق توڑے تو دے نال جوڑ. جیڑا تعلق توڑن دی کوشش کرے تو جوڑن دی کوشش کر. آقا تیسرا کام فرمایا کوئی ظلم کرے تے معاف کر دے می. تو رب دا بندہ معاف کری, رب تینوں معاف کر دے گا. میرے بھائیو یاد رکھو صرف تسبیح پھیرن نال ہی راضی نہیں ہوندا, کسے نو معاف کرن نال بھی راضی ہو جاتا ہے. اور اگر پورا دن بھی تسبیح پھیر تے رات بھی تسبیح پھیر تے پوری زندگی میلاد کر تے تو نہ 5 وقت دیاں نمازاں تکبیر اولا نال پڑھ تے روزانہ قرآن دا ہی ختم کر, پر جے بہن دا حق مار کے بیٹھا تے پھر کوئی عبادت قبول. تو انہاں چیزاں تے بھی غور کرو نا. میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نے کہ جو تیرے تے کوئی ظلم کرے, تکلیف دے وے, کوئی تینوں دکھ دے وے, انہوں معاف کر کے ویکھی, پھر ویکھی رب کتنی جلدی معاف کرنے والا ہے. تو حضرات گرامی مرن تو پہلے, کیونکہ مرن تو بعد نا 6 فٹ لمبی ہوئے گی تے 2.5 فٹ چوڑی ہوئے گی. چند دن یاد رکھیا جائیں گا, چند دن یاد رکھیا جائیں گا, آہستہ آہستہ ذکر ختم ہو جائیں گے. اے بزرگ بیٹھے نے, نوجوان بیٹھے نے, بڑیاں بڑیاں سنگتاں تے بڑے بڑے گہرے رشتے, لیکن جدوں چند سال بیت دے نا تے پھر کسی محفل بھی ذکر ہوئے تے بڑے گورے یار بھی کہندے نے وہ ساڈا ایک دوست سی, وہ دا نام کی سی, پھر نام بھی بھول جاندے. قبرستان دے رستے بھی بھول جاندے نے, قبراں دے اندر پھر تو کلے ہی رہنے. ہمیں کیا جو تربت پہ میلے رہیں گے, ہمیں کیا جو تربت پہ میلے رہیں گے, تہ خاک ہم تو اکیلے رہیں گے, تہ خاک ہم تو اکیلے رہیں گے. اپنی قبر دی فکر کر, ماں بڑا پیار کر دی ہے نال نہیں لیٹے گی, باپ بڑا پیار کر دے نال نہیں لیٹے گا, بھائی رشتہ دار چاچے مامے تینوں قبر وچ رکھ دین گے, اپنے ہتھاں نال مٹی اٹھان گے, مٹھیاں بھر بھر کے تیرے تے پان گے. منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. اس اپنے گھر دی فکر کر. میں ایک جگہ تے ایک تحریر پڑھی سی, کسی نے بڑے پیار نال ایک بات سمجھائیے. وہ کہندا ہے کروڑاں جوڑ کے جا اور پتر تیرا پاویں کسی عہدے تے بھی ہوئے تے لکھاں روز کماندا ہوئے, وہ دنیا دا سب تو مہنگا ماربل لیا کے نہ تیری قبر اتے تے لا دے گا, پر اندر تیرے عمل نہیں لانا ہے. اندر جو ہے نا روشنیاں, اتے پاویں 5000 واٹ دے بلب لگا دیتے جان, اندر روشنیاں تیرے عمل نال ہی ہونی ہیں. تو اپنے اس سفر دی تیاری کرو. میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے فرامین تے عمل کرو. امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے ایک جگہ تے نصیحت فرمائی, اور بس یہ نصیحت سنو اور گفتگو نو میں اختتام دی طرف لے کے جانا ہے, کیونکہ اسی تے اگر عمل ہو گیا یہی باتاں, اگر صبح فجر دے وقت نمازی بڑھ گئے نا تو پھر سمجھ لینا کہ کوئی نہ کوئی بات سمجھ آ گئی ہے. اگر اساں نے قرآن دی تلاوت شروع کر دیتی تو سمجھ لینا کہ بات سمجھ آ گئی ہے. ویسے تے حضور غوث اعظم فرماندے نے کہ لوگوں اول تے تسی سن دے ہی نہیں, جو سن لو تو سمجھ دے نہیں,
جے سمجھ لو تے عمل نہیں کر دے تے جے کدی عمل کر بھی لو تے او دے وچ مخلص نہیں ہوندے، اخلاص ہی نظر نہیں آتا۔ تو پہلے تے اسی سنتے ہی نہیں، قرآن سنیا پر نہ سمجھیا، حدیث سنی پر نہ سمجھی، کیوں؟ اساں سنی ہی نہیں سی، جے سن لیندے تے سمجھ بھی آ جاندی۔ اسی بظاہر محفل کرتے ہاں لیکن اسی جو بات سنن والی ہوندی ہے نا وہ نہیں سنتے۔ میں نے ایک دوست کہنے لگے مولوی صاحب میں تے 20 سالاں تو میلاد پیا کردا ہاں، پوری رات نعتاں اور تقریراں اور قرآن دی تلاوت تے تسی کہندے ہو تسی سنتے ہی نہیں، غوث اعظم کہندے نے۔ میں کہا میرے بھائی ناراض نہ ہونا، یہ 10-20 سالاں تو میلاد پیا کرنا ہے۔ کہنے لگا جی بالکل میں نعتاں بھی سننا ہے، تقریراں بھی سننا ہے، حضور دا ذکر بھی سننا ہے، حدیثاں بھی سننا ہے، قرآن بھی سننا ہے۔ میں کہا ہن ذرا غور نال میری گل سن کے جواب دے، 20 سالاں دا میلاد سن کے بھی جے دھی دے سر تے دوپٹہ نہیں تے مینوں دس پھر سندا کی رہے ہیں؟ 20 سالاں دا میلاد منا کے بھی تیری زبان تے سچ نہیں آیا تے پھر دس نہ سندا کی رہے ہیں؟ 20 سالاں دا میلاد منا کے بھی تو نبی دے صحابہ نال پیار نہیں کر سکیا، آل بیت نال پیار نہیں کر سکیا۔ 20 سالاں دا میلاد منا کے بھی تو کسی دا حصہ ماریا واپس نہیں دے سکیا۔ 20 سالاں دا میلاد منا کے بھی تیری اکھ نو حیا دا پردہ نصیب نہیں ہویا۔ تو پھر سوال یہ ہے نا کہ سندا کی رہے ہیں؟ تو دا مطلب ہے اسی سنتے ہی نہیں۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اپنی امت نو 4 نصیحتاں فرمائیاں، 4 نصیحتاں۔ امام الانبیاء نے فرمایا اے میرے غلام دنیا تے اتنا دل لاویں اور دنیا واسطے اتنی محنت کری جتنا اتھے رہنا ہے، اگر پکا رہنا نہیں تے پکے رہن دا نظام بھی نہ بناویں۔ 2 کاغذاں نو وقتی طور تے جوڑنا ہوئے نا اور بعد وچ الگ کرنا ہوئے تو پھر جوڑن واسطے انہاں نو گوند ذرا کٹ لائی دیئے، اور اگر زیادہ گوند لا دئیے تو پھر جدوں انہاں نو الگ کران گے تو پھٹن دا خطرہ ہے، وہ پھٹ جان گے، سالم حالت وچ الگ نہیں ہون گے۔ تو دنیا تے دل اتنا لامی کہ جدوں دوجے پاسے جانا ہے تے آسانی نل چلا جانا۔ صوفیاء کرام فرماندے نے کہ دنیا وچ انج رہ جویں کشتی پانی وچ رہندی ہے، دنیا وچ انج رہ جویں کشتی پانی وچ، کیونکہ پانی کشتی وچ آ جائے نا تو پھر کشتی بھی ڈوب دی ہے تے مسافر بھی ڈوب دے نے، تے جے کشتی پانی وچ رہے تے آپ بھی تیر دی ہے تے لوگاں نو بھی تیرا دی ہے۔ فرماندے نے اس طرح رہ کہ دنیا وچ رہ پر دنیا تیرے وچ نہیں آنی چاہیے، دنیا وچ رہ دنیا تیرے وچ نہیں آنی چاہیے۔ تو اتھے رہ لیکن پکے رہن دے سامان نہ کریں، لوگاں دے حق نہ ماردا رہنا۔ دوسری نصیحت امام الانبیاء نے فرمایا میرے غلام آخرت واسطے اتنا کماویں جتنا اتھے رہنا ہے، اس دنیا ختم ہونا ہے، اس نے ختم نہیں ہونا، اس دنیا دا اینڈ ہے، اس دنیا دا اینڈ نہیں۔ تو جس دا اینڈ ہے او دے واسطے تے بہت کچھ کیتا ہے، تے جتھے ہمیشہ رہنا ہے اتھے واسطے کی کیتا ہے۔ تو حضور فرماندے نے اس جہان واسطے محنت کری، اس جہان واسطے کمائی کری، اتھے جو چیز تیرے کم آئے او سرمایہ نال لے کے جامی، اتھے جو تیرے کم آئے او عبادت کری، اتھے جو تیرے کم آئے او ذخیرہ اکٹھا کری۔ تیرے کول نہ سونے دے ڈھیر پاویں نہ ہوئے لیکن تہجد ویلے روک کے آنسواں دا ذخیرہ کر لیا ہے۔ حضور فرماندے نے جہنم دی اگ اللہ انہاں تہجد دے وقت بہائے آنسواں دے ذریعے بجھا دے گا۔ تو اس جہان واسطے اتنی محنت کر کے جتنا اتھے رہنا ہے۔ تیسری نصیحت حضور نے فرمایا میرے غلام اللہ دا اتنا شکر اور اتنی عبادت ضرور کر کے جتنا تو ادا محتاج ہے۔ اسی پتہ جی زندگی جو گزار دیاں جی میں سانو دی محتاجی ہے ہی کوئی نہیں، اسی اللہ دے اس طرح نافرمان ہو گئے ہیں کہ جی میں ساڑھا ہو دے نل تعلق ہی کوئی نہیں ہے، اللہ یعذ باللہ۔
یعنی سانو ضرورت ہی کوئی نہیں، شریعت دیاں حداں اسی پامال کر رہے ہیں، اسلام نے دسیاں جو حداں نے انہاں نو پھلانگ اسی رہے ہیں، اللہ حکم دیندہ ہے اسی مندے نہیں، نبی حکم دیندہ ہے اسی مندے نہیں۔ اور کدی غور نال دل تے ہاتھ رکھ کے میری بات سنے ہو تو قرآن وچ نا میرے رب نے نا ایک شکوہ کیتا ہے۔ اللہ فرماندا ہے وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ، لوگو جی میں میری قدر دا حق سی تساں کیتی نہیں، جی میں میری قدر دا حق سی نا، آنکھ میں دیتی سی نا، اس دنیا وچ پیسے نال تے نہیں نہ ملدی تے پھر کم از کم میرے دسے ہوئے طریقے دے مطابق تے استعمال ہوتی نا، زبان میں دیتی سی نا، مفت ملتی نہیں، پیسیاں نال ملتی نہیں، بادشاہ کروڑاں دا مالک ہوندہ ہے لیکن اپنے گونگے بچے نو بولن دی طاقت لے کے نہیں دے سکدا، ارباں دا مالک ہوندہ ہے لیکن امیر اپنے نابینے بیٹے نو ویکھن دی طاقت لے کے نہیں دے سکدا، سب کچھ ہوندہ ہے۔ اساں تے منظر دیکھے نے کہ امیر دا بچہ دن دے وقت بھی نہ اینک دا محتاج ہے تے غریب دا بچہ راتی بھی سوئی بھی داغا بغیر اینک دے پا رہے ہے، کیوں او جنوں چاہے جتنا عطا کر دے گے۔ تو اللہ فرماندہ ہے وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ، بندیا تو قدر کیتی نہیں میری، ماں جیسا رشتہ دیتا، باپ جیسی نعمت دیتی، بہن بھائی دیتے، رزق دیتا، ہاتھ پیر دیتے، مگر تو میری قدر کیتی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ تو حضرات گرامی ذرا توجہ نال ایک کلام سماعت کرنا، اکبر الہ آبادی نے ایک بات سمجھان دی کوشش کی تھی۔ اکبر الہ آبادی کہتا ہے تینوں کوئی روکدا نہیں با اے دنیا نہ بنا، دولت نہ کر، گڑیاں نہ لے، سب کچھ کر، لیکن انہیں سمجھایا کی ہے، وہ کہندہ ہے اڑاؤ عیش کرو عشرتیں بہت پھولو، اڑو جہاز میں یا موٹر کی گود میں جھولو، اڑو بلندی پہ اتنا کہ آسمان چھولو، پر خدا کے واسطے اپنے خدا کو مت بھولو۔ اللہ دا بن جاؤ تو جتنا محتاج ہے نا اساں قدر ہی نہیں کی، ایک لمحے واسطے اپنے وجود تے نظر دوڑاؤ۔ سب تو بڑی میمری والا جو ٹیلی فون ہے نا، جو 5 لاکھ دا اس وقت آ رہے ہے، وہ دی میمری کارڈ جو اندر سیو ہے وہ تقریباً 150 جی بی ہوئے گی یا 200 جی بی کر لیا، بہت ہی بھی حد مارن گے تو 250 جی بی تک جائے گی، اس تو اوپر نہیں جائے گی، کیونکہ 150-200 جی بی جس دی میمری ہوئے نا، وہ کہندے نے جو مرضی ریکارڈ کراؤ سیو کرو، یہ تے مکتی ہے نہیں، اتنی زیادہ ہے۔ تے پیسے کتنے لگ دے نے لکھاں دے حساب نال، 10 سال انگریز ریسرچ کر کے تو وہ میمری کارڈ جو رب نے سر وچ دماغ دی صورت وچ رکھے ہے، او دی میمری تلاش کرن دی کوشش کیتی ہے تو 2 رزلٹ آئے نے۔ ایک رزلٹ یہ ہے کہ بندے دے دماغ وچ 26 لاکھ جی بی میمری ہے، 26 لاکھ جی بی میمری بندے دے دماغ وچ ہے، یہ پہلا رزلٹ سی۔ اور جدوں اس تے اور تحقیق کیتی گئی تو دوسرا رزلٹ یہ آیا ہے، ساڑھے ہمت نہیں کہ اسی او دی نا میمری دا اندازہ کر سکیے، سانو پتہ ہی نہیں رب نے بندے دے دماغ وچ کتنی میمری رکھی ہوئی ہے، حساب وچ آ نہیں سکتی۔ اگر کیمرہ اچھا لو، دور تو جو تصویر اچھی لے لوے، جو منظر اچھا کیچ کر دے وے، تو ادا 100 میگا پکسل ہوئے گا کیمرہ، 200 میگا پکسل ہوئے گا، مگر وہ مہنگا بڑا ہوندہ جی۔ تے انسان دی ایک آنکھ وچ میرے رب نے 570 میگا پکسل کیمرہ رکھے ہے، 570 میگا پکسل۔ کاش انج ہوندا نا
بچہ پیدا ہو گیا تے ہن پیسے جمع کراؤ تے پیسے دیو تے پھر جتنے دیو گے اتنے میگا پکسل ویکھن دی طاقت مل جائے گی، تینوں قدر بھی ہوندی، مفت شے دی قدر جے نہیں۔ ساڈے ہاں جیڑا خطیب آکھے نا میں لکھ لے کے آنا تے اودی بڑی قدر ہوندی جے، اودی بڑی قدر ہوندی جے، تے جیڑا آکھے نا میں طے کدی نہیں کیتا تے اودی قدر ہی نہیں ہوندی۔ وہ منگن والے نو لکھ دین گے، جنہیں نہیں منگے آکھن گے 5000 دیو جان چھڑاؤ، کیوں؟ قدر نہیں نا، مفت شے دی قدر نہیں۔ اتھے قدر، اور پتہ جی کہ بابا کہندا ہے دنیا وچ تے قدر کران واسطے مرنا پیندا ہے۔ پورا محلہ جدے غیبت کردا ہوئے نا جوندیاں مر جائے تے او دے کل تے بہ کے سارے تعریفاں پہ کردے ہوندے نے، بہت چنگا بندہ سی، اے لفظ او جوندیاں ترس گیا سی تیرے کولو سنن واسطے، کدی تو دے منہ تے کہہ دیندا نا تو بڑا چنگا بندہ ہے، لیکن اتھے قدر کران واسطے مرنا پیندا ہے۔ اور پتہ جی ساڈا معاشرہ کتنا عجیب رویہ رکھدا ہے، مرن والے دے کل تے مرن والے دی دعا والی جگہ تے بیٹھ کے مرن والے دی تعریف ہو رہی ہوندی ہے تے زندیاں دیاں غیبتاں ہو رہی ہوندیاں، زندے دے گلے کیتے جا رہے ہوندے نے تے مرن والے دی کی مطلب اساں جوندے دی قدر نہیں کرنی، زندے دی قدر کرنا۔ بھائی ساری زندگی بولدا نہیں سی، جدوں بھائی مر گیا تے چارپائی تے آ کے نا تے پکڑ پکڑ کے ہلا ہلا کے کہندا ہے وہ بولدا کیوں نہیں؟ کوئی تے ہوئے جو دھونی جو مار کے آکھے جدوں بولدا سی تو بلایا کدوں سی؟ جدوں بولدا سی نا ادوں بلا لینا سی۔ صوفیاء فرماندے نے کہ ٹھیک ہے جنازے نو کندھا دینا بہت افضل عمل ہے، پر جنازے نو کندھا دین نالو افضل عمل ہے وے کسے دی زندگی وچ انہوں سہارا دے دینا، کسے دی زندگی وچ او دے زندہ رہن دا سامان پیدا کر دینا۔ فقیر امیر دے دروازے دے کول بیٹھا سی تے چند دن امیر ویکھدا رہیا لیکن او دے کولوں نہ روٹی پوچھی کچھ بھی نہیں پوچھیا تے ایک دن گزرن لگا تو فقیر نے کہا بابو ایک گل تے سنو، نے کہا بابا دس، کہندا میرا کوئی والی والس نہیں تے اگر میں تیرے گھر دے باہر مر جاواں کی کرے گا؟ انہیں آکھیا کرنا کی ہے؟ میں 4 بندے بلاواں گا، پھر تیرا کفن لے آواں گا، پھر میں غسل دواواں گا، کفن پواواں گا، جنازہ پڑھواواں گا، تیری قبر بنواواں گا۔ انہیں آکھیا بابو اے غسل واسطے صابن بھی لے آئیں گا، برتن بھی لے آئیں گا، پھر کفن بھی لے آئیں گا، پھر قبر دے پیسے تے جتنے پیسے جے مرن تو بعد لانے نہیں تے تھوڑے ہاں جی روٹی میں نو جوندے کھلا دے، تھوڑے جے پیسے دی روٹی میں نو جوندیاں کھلا دے، میں لکھاں دعاواں تانوں دیاں گا۔ تو میرے بھائیو جو ساڈا مزاج بن چکا ہے، جو اسی دین کولو دوری دی وجہ تو ساڈے حالات ہو چکے ہیں، تو اتنی قدر کرو اپنے رب دی، اتنی عبادت کرو اپنے رب دی جتنے اسی او دے محتاج ہاں۔ اور چوتھی اور آخری نصیحت، امام الانبیاء نے فرمایا میرے غلام گناہ اتنا کریں جتنا عذاب سہ سکے۔ توڑے میرے آقا کریم فرماندے نے کہ جو میں جاننا ہے نا اگر تسی جان لو، جو میں جاننا ہے اگر تسی جان لو تو پھر ہسنا بھول جاؤ، ہر وقت روندے رہو، دے کولو معافیاں منگدے رہو۔ اور آخر تے قرآن پاک دا ایک فرمان میں آپ حضرات دے سامنے رکھنا چاہنا ہے، ذرا توجہ نال اللہ تعالیٰ کس انداز نال اپنے بندیاں نو سمجھا رہے ہیں۔ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے بڑی توجہ نال قرآن وچ اپنے بندے نو سمجھا، اے بندے تیرے کول اج وقت ہے، کیوں ایک وقت آن والا ہے۔ اللہ فرماندا ہے وَلَوْ تَرَىٰ إِذِ الْمُجْرِمُونَ نَكِسُوا رُءُوسَهُمْ عِندَ رَبِّهِمْ، کسی طرح تو دیکھ لیندا، اللہ فرماندا ہے وہ بندے کسی طرح تو دیکھ لیندا وہ مجرماں نو کہ اپنے رب دے سامنے سر جھکا کے کھڑے ہون گے، کسی طرح تو وہ منظر دیکھ لیندا۔
میرا رب کہہ رہے ہیں اے بندے کسی طرح تو وہ منظر دیکھ لیندہ، کسی طرح تینوں نظر آ جاندہ کہ مجرم جدوں اپنے رب دے سامنے بڑے بڑے تکبر کرنے والے چودھری امیر راجے مہاراجے اپنا سر جھکا کے کھلوتے ہونگے، سر چکیا ہوئے گا، اکھاں شرمندگی نال نیچے ہونگیاں، ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون، تے کہندے ہونگے اے ساڈے رب اساں دیکھ بھی لیا ہے، اساں سن بھی لیا ہے، ہن ذرا واپس بھیج دے تاکہ تیری بندگی کر سکیے، ہن ذرا واپس بھیج دے تاکہ گناہاں کولوں بچ سکیے، ہن ذرا واپس بھیج دے تاکہ مسجد آباد کر سکیے، ہن ذرا واپس بھیج دے تاکہ تیرے نبی دی سنت تے عمل کر سکیے، اے اللہ ذرا واپس بھیج دے اکھاں نو حیا دے پردے لا لئیے، اے اللہ واپس بھیج، ہن اسی کسی دا حق نہیں ماران گے، ہن اسی کسی تے ظلم نہیں کران گے، ناراضگیاں نہیں کران گے، عزتاں تے ہاتھ نہیں پاوان گے، مالک کرم کر دے سانو واپس بھیج دے۔ اللہ فرماندا ہے بندیا کیا دنیا وچ تینوں دماغ نہیں سی دتا، کیا تینوں اکھاں نہیں سن دتیاں، کیا تینوں کن نہیں سن دتے، تو اکھاں نال اٹھ دے جنازے ویکھے، کنا نال تو کلمے پڑھی دے ویکھے، کیا تو دماغ نال سوچیا نہیں قبراں وچ گیا نے پھر واپس نہیں آنا، کوئی دنیا دا بادشاہ واپس آیا ہے، ماما دے بڑے بڑے پیارے لیٹے نے کوئی واپس نہیں آیا، بڑے بڑے عظیم بادشاہ لیٹے نے کوئی واپس نہیں آیا، اے بندیا تینوں دماغ بھی دتا سی، اے بندیا تینوں اکھاں بھی دتیاں سن، کیا تو ویکھیا نہیں کہ نمرود نال کی ہویا، کیا تو ویکھیا نہیں سی پڑھیا نہیں سی نمرود نال کی ہویا، فرعون نال کی ہویا، شداد نال کی ہویا، کیا تیری دماغ مر گیا سی، کیا تو اسلام نال بغاوت کر دیاں، سلمان تاثیر نو مردہ مردیاں بھی ویکھیا سی تے کیا اسلام نال وفاداری کر دیاں خادم رضوی نو بھی ویکھیا سی، ہون دس نا اتھے مسلمان کیوں نہیں سی بنیاں، اے بندے ہون تے واپس نہیں جان دینا۔ اس وقت تو پہلے جدوں سر چک جان گے ہاتھ بندے ہون گے، ایک واری واپس بھیج دے، صرف ایک واری، ایک قدم بھی تیری مرضی دے خلاف نہیں اٹھے گا، اس وقت تو پہلے تیاری کر لو، اپنے آپ نو چسکیاں تو نکالو، اپنے آپ نو قرآن دا عادی بناؤ، اپنے آپ نو شریعت دا عادی بناؤ، اگر اسی کملی والے دے غلامہ تے لگنا چاہی دیں اسی حضور دے غلامہ، اگر کلمہ حضور دا پڑھیا تو ساڑھے دن بھی مصطفیٰ دے غلامہ ورگے ہون، ساڑھیاں راتاں بھی مصطفیٰ دے غلامہ ورگیاں ہون، آؤ موت تو پہلے مرن دی تیاری کر لئیے۔ ایک روایت دے لفظ نے موتو قبل ان تموتو، مرن تو پہلے مر جا، کی مطلب اپنی خواہشات نو مار دے، تو اس زندگی وچ اودی من اس زندگی وچ تیری من لوے گا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔